الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اللهم صل على روضة محمد في الرياض وصل على بلد محمد في البلاد صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فجعلهم جزازا إلا كبيرا لهم لعلهم إليه يرجعون قالوا من فعل هذا بآلهتنا إنه لمن الظالمين قالوا سمعنا فتى يذكرهم يقال له إبراهيم قالوا فأتوا به على أعين الناس لعلهم يشهدون قالوا أأنت فعلت هذا بآلهتنا يا إبراهيم قال بل فعله كبيرهم هذا فاسألوهم إن كانوا ينطقون فرجعوا إلى أنفسهم فقالوا إنكم لمن الظالمين ثم نكسوا على رؤوسهم لقد علمت ما هؤلاء ينطقون قال فتعبدون من دون الله ما لا ينفعكم شيئا ولا يضركم أف لكم ولما تعبدون من دون الله أفلا تعقلون صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تمام محباب بابا سے بلند درود شریف اللهم صل على انتہائی واجب الاحترام دوستوں بزرگوں نوجوان ساتھیوں گھراں دے اندر بیٹھ کے سماعت کرن والی میری اسلامی مائیوں اور بہنوں
گزشتہ خطبے دے اندر حضرت ابراہیم علیہ السلام دی سیرت طیبہ دے حوالے دے نال گفتگو کر رہا سی۔ اج دے اس مختصر وقت دے اندر حضرت ابراہیم علیہ السلام دے حوالے نال چند اہم گزارشات تساں حضرات کے سامنے رکھاں گا۔ دعائے فرماؤ اللہ پاک شرح صدر فرمائے، حق اور سچ کہن دی توفیق عطا فرمائے۔ جو کچھ کیا جائے سنیا جائے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ گزشتہ خطبے دے اندر میں عرض کیتا سی کہ حضرت ابراہیم ایک خاموش اظہار کر دیں، جیڑا اظہار اللہ تو علاوہ کسے نے بھی نہیں سنیا۔ حضرت ابراہیم علیہ السلام نے گزشتہ خطبے دے اندر میں ترجمہ بھی کر چکیا، قوم دے اندر کھڑے ہو کے ایک اظہار فرمایا کہ وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ، کہ میں تواڈے رباں دا علاج کراں گا جدوں تسی انہاں تو منہ پھیر کے ٹر جاؤ گے۔ علماء لکھ دین وقت گزریا، قوم دے میلے دا وقت قریب آ گیا۔ قوم اکٹھی ہو کے حضرت ابراہیم علیہ السلام نو کہندی ہے کہ اے ابراہیم آ ساڈے نال ساڈے میلے تے چل، اتھے رونق ہوئے گی، رنگ و شباب ہوئے گا۔ حضرت ابراہیم علیہ السلام اے فرماندن فقال انی سقیم، کہ میں بیمار ہوں، میں نہیں جا سکتا۔ قوم حضرت ابراہیم نو تنہا چھڈ کے اپنے سالانہ میلے تے چلی جاتی ہے۔ علماء لکھتے روایات دے اندر آندا ہے ابراہیم علیہ السلام موقع ویکھ کے کہ سارے ہی جا چکے ہیں، کوئی بھی اپنے رباں دی نگرانی واسطے موجود نہیں، بت خانے چاہ جاندے ہیں اور آ کے ویکھ دین کہ ہر رنگ و نسل دا بت جنوں وہ اپنی نظر وچ رب کہندے بنا کے ترتیب دے نال انہاں نے بت خانے دے اندر سجا رکھے سن، اور انہاں دے اگے ون سونیاں کھان پین دیاں چیزاں، ہر طرح دے مشروبات، ہر طرح دیاں چیزاں انہاں دے سامنے موجود سن۔ حضرت ابراہیم ارد گرد دیکھ دین اور انہاں نو سوال کر دین بتاں نو
بھی کھاندے کیوں نہیں؟ اتنیاں چیزاں کھان دیاں جیڑیاں تواڈے سامنے ڈھیر لگے پے نے، کھاندے نہیں؟ ہر طرح دا مشروب تساں حضرات دے سامنے موجود ہے، پیندے نہیں؟ تے کوئی جواب نہ آیا۔ تے جس ویلے بولے نا، حضرت ابراہیم کہن لگے ہو تسی تے بول دے بھی نہیں، کم از کم میرے سوال دا جواب دیو بھی یہ جیڑیاں چیزاں تساں دے سامنے رکھیاں نے، تواڈے منن والیاں نے، تواڈے مریداں نے، کھاندے نہیں پیندے نہیں؟ جس ویلے نہ بولے، قرآن کہندا ہے فَجَعَلَهُمْ جُذَاذًا، ابراہیم علیہ السلام نے پھر انہوں نے مارنا شروع کر دیتا۔ کلہاری ہاتھ وچ، اتنے جرت اور بہادری دے نال حضرت ابراہیم بغیر کسی خوف و خطر دے بت خانیاں دے اندر گھس کے بتاں نوں مار دین، انہاں نوں ٹکڑے ٹکڑے کر دین، چھوٹے تو لے کے بڑے تک تمام بتاں نوں حضرت ابراہیم باش باش کر کے زمین بوس کر دین۔ بڑی ہی دیدہ دلیری دے نال اے نہیں سوچیا کہ قوم آ کے کی سلوک کرے گی، قوم دا جواب کی ہوئے گا، قوم دا رد عمل کی ہوئے گا۔ بغیر کسی خوف و خطر دے حضرت ابراہیم کلہاری لے کے تے بتاں نوں توڑ دے جا رہے ہیں۔ اکھاں چ بھی توحید دا پانی نظر آ رہا ہے، وجود دے اندر بھی توحیدی خون نظر آ رہا ہے، اور وجود دے اندر توحید والیاں طاقتاں اور نبوت والیاں طاقتاں حضرت ابراہیم دیاں نظر آ رہی ہیں۔ بڑی ہی بہادری اور جرت دے نال حضرت ابراہیم انہاں دے بت خانیاں دے اندر جا کے توڑ دے نظر آندے، بڑے نوں توڑیا، چھوٹے نوں توڑیا، ہر ایک نوں توڑ کے رکھ دیتا، کسے نوں نہ چھڈیا۔ لیکن علماء فرماندے کہ انہاں ساریاں دے اندروں جیڑا سب تو بڑا بت سی، ساریاں نالوں بڑا سی، کلہاری اوندے کندھے تے رکھ دتی، تاکہ جس ویلے قوم واپس آئے گی تے آ کے اپنے رباں دا حشر تے نشر ویکھ کے کم از کم اپنے اس رب نوں جنوں وہ مشکل کشا تے حاجت روا من دین، انہاں نوں پوچھے گی، سوال کرے گی، تے جے اے جواب دین جوگا ہویا تے جواب دے گا، نہ جواب دیتا تے ہو سکتا ہے قوم اینا حشر تے نشر ویکھ کے رب دی توحید وال آ جائے، کفر و شرک تو باز آ جائے، انہاں دی عبادت تے پوجا تو باز آ جائے۔ اس نظریے دے نال حضرت ابراہیم علیہ السلام نے بتاں نوں توڑیا اور کلہاری جیڑی ہے بڑے بت دے کندھے دے نال رکھ دتی، تاکہ آن والے اے دے نال رجوع کر کے ایندے تو سوال کر سکن، تاکہ انہاں دا ایمان بھی ٹھیک ہو جائے گا، قوم دا ایمان بھی ٹھیک ہو جائے گا، منن والیاں دا ایمان بھی بن جائے گا، اور جیرے انہاں نوں سجدہ کر دین، جیرے انہاں نوں نظر و نیازاں دیندے پھر دین، انہاں دا ایمان دا بھی پتہ لگ جائے گا، جیرے انہاں نوں سب کچھ سمجھے پھر دین، اج میں انہاں دے رباں نوں توڑ کے مروڑ کے زمین بوس کر کے
پاش پاش کر کے جا رہے ہیں. جدوں قوم واپس آئے گی کی سلوک کرے گی بعد جو دیکھیا جائے گا کی رد عمل دے گی تے بعد جو دیکھیا جائے گا. لیکن ایک دفعہ حضرت ابراہیم نے اونا دے بت خانے چ جا کے توحید دا بھی اعلان کر دیتا اور اونا نو پاش پاش کرنا ہی توحید دا اعلان سی. اونا نو ٹکڑے ٹکڑے کرنا ہی توحید دا اعلان سی کہ لا الہ الا اللہ اللہ تو سوا اس قرۂ عرضی تے نہ کوئی عبادت دے لائق سمجھا جائے گا اور نہ ہی کوئی سجدے دے لائق سمجھا جائے گا. فجعلہم جزازا الا کبیر اللہم لعلہم الیہ یرجعون. علماء لکھ دیں کہ اے جیری حضرت ابراہیم علیہ السلام نے انہاں دا حشر تے نشر کیتا ہے. یہ صرف اس واسطے کہ جیری کفر و شرک دی اگ اے جلائی بیٹھن پھیلائی بیٹھن اس تو باز آ جا یہ اگ بجھ جائے. ابراہیم بت خانیاں دے اندر جا کے بت گرائے تے شان والا. آمینہ دا در یتیم ابراہیم نے تے بت خانیاں دے اندر جا کے بت گرائے. آمینہ دا در یتیم جس ویلے آمینہ دی گود دے اندر وجود پاک آیا یہ ولادت مبارکہ ہوئیے تے کیسر و کسرا دے 14 کنگرے گر گئے. پھر دنیا نے ویکھیا جس ویلے آمینہ دا در یتیم دنیا دے تشریف لے کے آ گیا. آمینہ دا در یتیم اس قرۂ عرضی تے مبعوث ہو گیا. آمینہ دا در یتیم ذمہ داریاں لے کے رب دی اجازت دے نال اس دنیا دے تشریف لے آئے. پھر قوم دیکھ دیئے کہ آمینہ نو فرشتیاں دے بھی سلام آندن. آمینہ نو درختہ دے بھی سلام آندن. آمینہ نو حجر دے بھی سلام آندن. آمینہ نو شجر دے بھی سلام آندن. آمینہ نو پتھر بھی سلام پیش کر دین. آمینہ نو کائنات دا ذرہ ذرہ سلام پیش کر دے. آمینہ دا قدم اگر کسے پتھر تے آ جاندہ سی تے پتھر موم نالوں زیادہ نرم ہو جاندہ سی. آمینہ اگر سکر تو پیر نو کھلے میدان دے اندر جاندے سے تے ابر سایہ کر دے نظر آندے سن. آمینہ اگر کسی کومے تے پانی پرن واسطے جاندے سے تے سیدہ فرماندیاں نے مینو ڈول سٹ کے کھچن دی ضرورت نہیں سی پیندی. جس ویلے میں کومے تے جا کے کھلوندی سا تے پانی بسات ترام میرے قدمہ دا آگے بوسا لیندہ سی تے میں بڑی آسانی دے نال ڈول پانی دا پر کے تے ٹر جاندی سا. اے ساریاں چیزاں اگر دیکھیا جان تے میرا میں معجزہ مصطفیٰ ہے. اے شان مصطفیٰ ہے. اے برکت مصطفیٰ ہے. اے عظمت مصطفیٰ ہے. اے مقام مصطفیٰ ہے. اے شان مصطفیٰ ہے. اور اگر وہ کیا جائے کہ پتھر بھی سلام کر دیں حجر بھی سلام کر دیں جانور بھی سلام کر دیں اے جانور سیدہ آمینہ نو بھی سلام کر دیں تے نالے مصطفیٰ دی شان نو بھی سلام کر دیں. حضور علیہ السلام آئے نا تے ایران دا آتش کدا جیرا 1000 برس تو چل رہا سی او بجھ گیا. کیوں او بجھیا اس واسطے کہ رب نے محبوب دی ولادت دے نال ہی اے دس چھٹیا کہ محبوب علیہ السلام تشریف لے آئے نے ہن اگ جلنی نہیں ہن اگ بجھنی ہے.
جیڑیاں لوکاں نے پوچھے نو واش روم جانا تینوں کہتے نہیں ہے جلائیاں ہوئی سن نا اکاں تے اپنے اپنے دکانداری چمکا کے بیٹھے سن. حضور اگ بجھان واسطے آئے. حضور اگ بجھان واسطے آئے. کفر دی، شرک دی، بدعات دی، ظلم دی اگ بجھان واسطے آئے. نفرت دی. اے حال ہی دے اندر غالباً 2 یا 3 دن ہوئے وزیر آباد دے اندر شوہر نے بیوی نو طلاق صرف اس وجہ تو دے دیتی کہ میرے گھر پہلی اولاد بیٹی کیوں ہوئی، بیٹا کیوں نہیں ہوا. کہ انہیں نفرت نہیں تے کی ہے. بیٹی تے بیٹا ایک ہی دے اختیار دے اندر ہے. بولنا بھئی اللہ تے ایک ہی دے اختیار دے اندر ہے. تے اے نہ تے مرد دے اختیار وچ ہے نہ عورت دے اختیار وچ ہے، اے رب دے اختیار دے اندر ہے. اللہ فرماندے نے میریاں مرضیاں نے، میں جنوں چاہواں عطا کر دیواں، میں جنوں چاہواں بیٹیاں دیواں، جنوں چاہواں بیٹے عطا کراں. تو تیرا کام ہے قبول کرنا، انہاں دی پرورش کرنا اور انہاں دی دیکھ بھال کرنا، انہاں دی نگرانی کرنا، انہاں نوں پڑھانا، انہاں نوں لکھانا. اے تیری ذمہ داری. تو اس بحث چوں نکل کہ بیٹا ہویا ہے یا بیٹی ہوئی ہے. اولاد تے ہے نا، بیٹی ہے تے رحمت ہے، بیٹا ہے تے رب دا انعام ہے. ایک وہ بھی ویلا سی کہ بچیاں نو زندہ درگور کر دیتا جاتا سی. حضور علیہ السلام دی ولادت با سعادت تو پہلے بچیاں نو زندہ درگور کر دیتا جاتا سی. کہ ہیں لوگ منوں کی کہن کہ میں بیٹی دا باپ ہاں. اتنی شدید نفرت. اگر بیٹی گھر دے اندر ہونا عیب ہوندا، گناہ ہوندا، پھر محبوب اپنے رب اپنے محبوب نو کدی بھی بیٹیاں عطا نہ کرتا. ایک بندہ آیا نا حضور علیہ السلام دے کول آ کے تے عرض کرن لگا یا رسول اللہ میں بڑا گناہگار ہوں تے مینوں دسو میری بخشش ہو جائے گی. علماء لکھتے ہیں کہ جس ویلے آیت اتری نا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ کہ میدان محشر دے اندر جنہ بچیاں نو زندہ درگور کیتا گیا، جنہ تے ظلم و ستم ہوئے، سسرال والوں ہوئے، جتنوں بھی ہوئے، رب انہاں نو کھڑا کر کے کہے گا ہاں بھی بچیو ہن اج کھڑے ہو کے دسو تانوں تے ظلم کیوں کیتا گیا. جنہاں نو زندہ درگور کیتا گیا بھی یہ ذنب قتلت دسو تانوں کیوں زندہ دفن کیتا گیا. تو ایک بندہ حضور دی خدمت چاہ گیا. سبحان اللہ کہہ دیو. عرض کر لگا یا رسول اللہ میں بڑا گناہگار ہاں، مینوں نہیں یقین کہ رب مینوں معاف کردا ہے کہ نہیں کردا. حضور نے فرمایا کی گناہ کر بیٹھا ذرا تینوں رب دی رحمت تے بھی یقین نہیں. عرض کیتی یا رسول اللہ میں تجارت تے جا رہا سا، میری والدہ میری گھر والی امید دے نال سی. میں کہہ گیا بھلیے لوگ جے تے بیٹا ہویا تے رکھ لئی، جے بیٹی ہوئی نا میرے آن تو پہلے انہوں زندہ درگور کر دیں. کہنے لگے یا رسول اللہ
ਇਹ जुमले कह के मैं घरों टुर गया। चंद सालों तो बाद मैं वापस आया ना, ते मेरे सहन दे अंदर एक मासूम जी बच्ची, खूबसूरत चेहरे ते हत्थां वाली, नरम नाजुक कदमां वाली, 4 साल दी उम्र दी बच्ची मेरे सहन दे अंदर खिलौनियां दे नाल खेलदी नजर आ रही है। मैं आंदे ही सवाल किया, ए बच्ची किना दी है? घर वाली कहन लगी, तुसी खाना खाओ ना, मैं थानू दस दिया ए बच्ची किना दी है। या रसूल अल्लाह, सफर दी थकावट से खाना खादा, नींद आ गई, अख खुली ना, फिर बच्ची मेरे अखां दे सामने खेलदी नजर आ रही है। मैं फिर उन्होंने बुलाया ते कहन लगा, ए किदी बच्ची है, तू मैनू दसिया नहीं? ते ओके कहन लगी, अगर मारो ना, जुल्म ना करो ते मैं जरा दस देंदियां, तुसी ते कह के गए सी ना जिंदा दरगोर कर दें, पर की करा सरताज, रब ने मामा नू दिल ही ऐसे दे दिते, मेरे कोले जुल्म नहीं जे होया, मेरे कोल बर्दाश्त नहीं होया, मैं जितना कर सकती सी मैं परवरिश कर दी रही हाँ। ये किसे होर दी धी नहीं है, ये अपनी बच्ची है जेरी रब सानू दिती है। कहन लगा, अच्छा, जिस वेले मैं बाहर जान लगा, मैनू ख्याल आया लोग कहणगे एक बेटी दा बाप है, मैनू ख्याल आया लोग कहणगे धी दा बाप है। मैं अपनी बीवी नू क्या, इनू तैयार कर, सोने कपड़े पवा, इनू खुशबू लगा ना जरा, तेनू मेरे नाल भेज दे, मैं इनू अपने यारां ते सजना नाल मिलवाना चाहता ते तारुफ करवाना चाहता कि रब ने मैनू बेटी देती है। कहन लगे, मैं उन्हें तैयार कर दी, सोने कपड़े पवा दिते, खुशबुआं लग गई, मैं उस मासूम बच्चे नू लैके ते नाल मैं एक लोहे दा औजार चुकिया ते मैं कब्बे अबां इलाके वाल टुर पिया, सुनसान इलाके वाल चला गया। मैं अपनी बच्ची नू एक जगह बिठा के ते मैं जरा टोया ते खड्डा कढ़ना शुरू कर दिता। मेरी बेटी देखदी रही है ते दौड़ के आके कहंदी, अब्बा जी इतनी मेहनत कादे लई करदे पे हो, तानू पसीना भी आ गया, तानू साह भी चढ़ गया, ठहरो मैं तुहाडे वास्ते पानी दा इंतजाम कर दिया। कहन लगा, या रसूल अल्लाह, मैं हाथ दे नाल बच्ची नू परे कर दिता, मैं अपना काम जारी रखिया। मिट्टी उड़ के जिस वेले मेरे चेहरे ते पई ना ते दौड़ के आके कहंदी, अब्बा जी ऐ अपनी चुन्नी दे नाल मेरी पेशानी साफ कर दी है। ते कहंदी, अब्बा जी क्यों मेहनत पे करदे हो, की करना है, की रखना है? ते कहन लगे, या रसूल अल्लाह, मैं ओदी गल दा जवाब नहीं दिता। जिस वेले मेरा टोया उहदे कद तो ज्यादा बड़ा हो गया ते मैं अपनी बच्ची नू कोल बुलाया, ओनू पकड़ के जिस वेले मैं उस खड्डे दे अंदर, उस कबर नुमा टोए दे अंदर उतार दिता ते हाथ जोड़ के कहन लगी, अब्बा जी मेरी गलती ते दसो, मेरा गुनाह ते दसो, मेरी खता ते दसो, मैं ते खिलौने भी कोई नहीं मंगे, मैं ते कपड़े भी कोई नहीं मंगे, टाडे तो खाने दा मुतालबा भी मैं कोई नहीं कीता, अब्बा जी मैं टाडे नाल ते बदतमीजी भी कोई नहीं कीती, फिर मैनू किस जुर्म दी सजा दे रहे हो? कहन लगे, मैं ओदा कोई जवाब ना दिता, मैं मिट्टी पानी शुरू कर दिती, मिट्टी पांदा चला गया, घुटनिया तक आ गई, मिट्टी पेट तक आ गई, बच्ची बराबर चीखती जा रही है, बोलती जा रही है, सवाल करती जा रही है, रोंदी जा रही है, ते रो के कहंदी, अब्बा जी मैनू दफन ना करना, मैनू इत्थे ही छड्ड जाओ, मैं घर नहीं आंदी, मां दे मां नू भी चेहरा मैं नहीं विखावांगी, जो तुसी कहोगे मैं करन लई तैयार हाँ। या रसूल अल्लाह, मेरे दिलो दिमाग ते शैतान सवार सी, मैं ओदी एक ना मन्नी, मैं मिट्टी पांदा चला गया। या रसूल अल्लाह, एक वेला गया कि मिट्टी ओदे सिर तो करास कर गई, मैं अपनी बच्ची नू जिंदा दरगोर कर दिता। अज या रसूल अल्लाह तुसी फरमा रहे हो, वाई जल मौत तो सोलत बेआई
ذنبن قتلت کہ اج بچیو اٹھ کے دسو تانوں کیوں زندہ درگور کیتا گیا. اج کسے افسر تو ڈرن دی ضرورت نہیں, اج کسے باپ تو ڈرن دی ضرورت نہیں, اج کسے ویر تو ڈرن دی ضرورت نہیں, اج کسی سس تے سورے تو ڈرن دی ضرورت نہیں, اج کسے دیور تے جیٹھ تو ڈرن دی ضرورت نہیں. وائی ظلمودا تو سوئلت بیئی ذنبن قتلت. اج دس ذرا تیرے تے کھانے دے تالے کیوں لگ گئے, اج دس ذرا تینوں کمرے دے اندر کیوں بند کیتا گیا, اج دس ذرا تینوں سکون دی نیند کیوں نہ سون دیتا گیا, اج دس ذرا تینوں کھانا کیوں نہیں دیتا گیا, اج دس ذرا کہ انہاں نے تیرے تے ہاتھ اٹھایا تے کس وجہ تو اٹھایا, اج دس نہ دیئے کہ تیرے تے پیٹرول چھڑک کے اگ کیوں لگا دیتے گئے, اج دس نہ ذرا تیرا گلا کیوں کٹ دیتا گیا, اج دس نہ ذرا تینے تے تویز کر کے تینوں ہمیشہ لئی اپانج کیوں بنا دیتا گیا. اج کسے رشتہ دار تو ڈرن دی ضرورت نہیں, اج بیٹی اور لڑکی اٹھ کے کھڑی ہو جائے جن نے دنیا دے اندر ظلم و ستم برداشت کیتا ہے, اج کسے دی افسر شاہی نہیں چلنی, اودوں بھی خدا دی شاہی سی ہون بھی خدا دی شاہی ہے. اکارے آلیا میریاں ماما تے پہنا میری گفتگو سر رہیاں, ڈرو اس ویلے تو جدو رب نے بچیاں نو کھڑیاں کر کے پوچھیا نا کہ ہاں دسو ٹاڈے تے ظلم کیوں ہویا, پھر ویلا دور نہیں ساڈے گربان ہون گے تے بچیاں دے ہاتھ ہون گے, پھر ادو روکن والا کوئی نہیں ہوئے گا, کیونکہ وائی ظلمودا تو سوئلت بیئی ذنبن قتلت. دسو تانوں کیوں قتل کیتا گیا, پھر اسی سارے رب دی پکڑ دے اندر آ جائیں گے. آواز آئے گی اس ویر نے سارے انو حصے دیتے, اس باپ نے سارے دے سے تقسیم کر دیتے. جدوں تی دیواری آ گئی تے کہنے لگا میں تے تیری شادی تے تیرے حصے نالوں زیادہ خرچ کر چکے ہاں, تیرا تے حصہ بندا نہیں. آواز آندی ہے الا بطش ربک لشدید. ڈرو اس ویلے تو یاد رکھنا جدوں ساڈے گربان ہون گے تے نہ بچیاں دا ہاتھ ہوئے گا. اگر منڈا پسند دی شادی کرے تے کری آ جا کے انہوں پاپی تسلیم کر ہی لیتی ہے, اگرچہ غلط ہے, لیکن اگر لڑکی بہن یا بیٹی اپنی پسند کا اظہار کر دے والدین تے ویران دے سامنے, جیرے آپ پجا کے شادی کر دیں تے غیرت نہیں جاگی, بغیرتے بن گئے. دین اسلام نو پلا کے تے لڑکی نو نٹھا کے عدالتاں شادی کر لئی کہ جی میری پسند ہے میں کر سکتا ہوں, تے جس ویلے بہن اٹھ کے اپنی پسند دا اظہار کر دیے پھر انہاں بغیرتاں دی غیرت کیوں جاگ جاندی, اس ویلے کیوں نہیں جاگی جدوں آپ غلط قدم چک رہے. اپنی پسند تے اپنی پسند نو ہمشیرہ دی پسند تے زیادہ مقدم سمجھ دے ہو. یاد رکھنا کل نو اسی بہن دا ہاتھ ہوئے گا تے ٹاٹا گربان ہوئے گا, ویلا دور نہیں. اگر تاڑی ہمشیرہ نے تاڑی اس اگرچہ غلط شادی ہے لیکن چونکہ نکاح ہو گیا تے شریعت ہو گئی, شریع ہو گئی نا, ہمشیرہ ساتھ دن دی ہے, تے اگر او بیچاری نے کوئی پسند دا اظہار کر دیتا ہے تو انہوں دسیاں بغیر انہیں کوئی غلط قدم نہیں چکیا, انہیں نکاح نہیں کیتا, انہیں مطلب کہ تانوں دس دیتا ہے تے ساڑی غیرت جاگ جاندی ہے. انہاں عورتاں دی بھی بڑھیاں دی بھی جنہاں دیاں قبر چلتاں نے تے ننگے سر پھر دیاں نے انہاں دی بھی غیرت جاگ جاندی ہے. جنہاں دیاں جوان ہوتیاں مہندی دیاں پلیٹاں لے کے سرے بازار نوجوان نہ محرمہ دے سامنے پھر دیاں نے تے غیرت نہیں جاگ دی انہاں بے غیرت عورتاں دی. پھر جس ویلے بیٹی اٹھ کے اپنی پسند دا اظہار کر دیے تے انہاں دیاں جنہاں دیاں لتاں قبر دے اندر نے انہاں عورتاں دی بھی غیرت جاگ جاندی ہے. نہیں جی یہ ساڈے جڑے رشتہ داراں دے رواج نہیں ہے, ساڈی برادری دا یہ رواج نہیں ہے. رواج جان جہنم دے اندر قرآن کہندا ہے جڑا تینوں پسند ہے تو دے نال نکاح کر, تے جس ویلے بچی دس دی ہے مینوں یہ پسند ہے تے پھر والدین دا حق بن جاندا کہ وہ تے سرچ کرن, انہوں پرکھن,
اندر بارے چ دیکھ بھال کی جائے. اگر لڑکا یا لڑکے والے غلط نے تو عورت نو لڑکی نو سمجھایا جائے. یہ نہیں کہ گولی مار چھٹی جائے تو گولی مار دیو یا قتل کر دیو یا زہر دے دیو. یہ جواب کل نو قرآن کہہ رہے دینا ہے بھائی پی آئی ذنب قتلت. دسو تانوں کیوں ناجائز قتل کیتا گیا. جیسی کہیے جی ہے نا غلط شادی کیتی ہے اپنی پسند دی کیتی ہے. جی رب نے کہا تو تم بھی تے پسند دی کیتی سی تو کی جواب دیاں گے؟ پھر ساڈے کول کی جواب؟ پھر اسی کی کران گے؟ سفیر اللہ پتہ کرو بارہ. پھر ساڈے کول کی جواب ہوئے گا؟ میرے وال دیکھنا. تو اس واسطے میں کہہ رہا ہاتھ جوڑی بیٹھا. میری گل نہیں قرآن دا فیصلہ ہے. ہر گھر دے اندر قرآن مجید موجود ہے، جا کے پڑھ سکتے ہو. وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. دسو تانوں کیوں ناجائز قتل کیتا گیا؟ تے اس ویلے ساڈیاں بہناں تے ہمشیراں نے جنہاں نے انہاں نو قتل کیتا ہوئے گا انہاں نے انہاں ول ویکھنا ہے تے ساڈے کول اس ویلے کوئی جواب نہیں. پھر ان بطش ربک لشدید. فیصلہ بات دور نہیں ہے، جا کے ویکھ سکتے ہو. لڑکے نے جلال دے اندر آ کے اپنی بیوی نو ماریا. کوئی چیز اٹھا کے لڑکی دے سر تے مار چھٹی. بخار آ گیا، بخار نظر نو پی گیا، نظر چلی گئی لڑکی دی. لڑکی دے والدین نے کیا تو دوسری شادی جے کرنا چاہتا ہے نا تو کر لا، لیکن ساڈی اس بیٹی نو نال رکھ. کہنے لگا نہیں میں اس نبینی نو نال نہیں رکھاں گا. ایک تے ماریا خود، پہلا اے ظلم، پھر نظر چلی گئی، پھر دوسرا طلاق دے دیتی. کتنے ظلم ہو گئے؟ 3 ہو گئے. کتنے ہو گئے؟ طلاق دے دیتی. 20 سال ہو گئے نے وہ لڑکی اپنے ویراں دے گھر رہ رہی ہے. تو ہویا کی اس بندے نے دوبارہ بڑے خاندان دے کر شادی کی. ہن رب دا انتقام دیکھ. بچی آلے نے دے معاملہ اللہ دے حوالے کر دیتا نا. ہن رب دا انتقام دیکھ. جس عورت دے نال اس بندے نے دوبارہ شادی کی رب نے انہوں بھی انیا کر چھڑے. اولاد ہوئی تے نبینی، بیٹیاں ہوئیاں تے انیاں، نظر ہی کوئی نہیں. ماں آپ بھی اندھی ہو گئی. ہن اے موجودہ اس وقت انہاں دی اے حالت ہے. بیوی نبینا، بچیاں نبینا، تے رب نے اس بدبخت نو بھی نبینا کر چھڑیا. کھاندے پیندے گھرانے دے اج فیصل آباد دیاں سڑکاں تے بھیک منگدے نظر آتے. کیوں؟ ان بطش ربک لشدید. رب دی پکڑ تو ڈرو. ڈرو اس ویلے تو جدوں ایک مظلوم دی ہاں پہ جائے ساڈے تے. میرے محبوب نفرتاں ختم کرنا ایسا ساڈے کول ختم ہی نہیں ہو رہی. اسی تے موقع لبتے پھرتے ہیں کہ جواب دیتا جائے، ماریا جائے، بدلہ لیتا جائے. حضور صلی والسلام دے ایک آدمی دے نال گفتگو شنید ہو رہی سی. پردے دا حکم نہیں سی ہلے آیا تے سید عائشہ کول موجود سن. سید عائشہ سوندیاں رہیاں، حضور سوندے رہے، او بولدا رہا. سید عائشہ کول کوئی ایسا جملہ دا برداشت نہ ہویا، آپ نے جواب دے دیتا. حضور نے فرمایا عائشہ جدوں تک تو چپ سی فرشتہ انہوں جواب دے رہا سی. تو بولی ہے تے فرشتہ خاموش ہو گیا. اگر کوئی سانو کچھ کہندا ہے نا تو ساڈا نظریہ ہوندا ہے کہ اسی ذرا ڈٹ کے جواب دئیے. انج گھر اجڑ دین. اج دیکھ لے نا گھر گھر دے حالت نے. اگے کہندیاں سن کہ تیے تیرا اس گھروں جنازہ آئے تو ہن پتہ کی کہندیاں نے ماواں، جے سس ایک گل کہی نا تے 2 سنائی. ساڈے گھر بھی روٹی پکدی ہے، بھکھے نہیں مرن لگے، تھلے لگ کے نہیں رہنا. جدوں اے تربیت اسی اپنی اولاد دی کراں گے نا تے پھر طلاق ہی ہونی ہے، پھر گھر وسنے نہیں. پھر 2 ہی حالتاں، یا تے بندہ خودکشی کر جاندا ہے یا بندہ طلاق دے دے. تے وجہ کی ہے؟ غلط تربیت، نفرتاں. آپس بیٹھن لئی تیار نہیں. حضور نفرتاں ختم کرن آئے سن، اسی پھیلا چھڈیاں. نفرتاں دی اگ حضور نے بجھائی ہے، سبحان اللہ کہہ دو، اور اسی پھیلا رہے ہوں. لیکن
حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جنوں رب نے بیٹی عطا کی تھی انہیں ان دی اچھی تربیت کی تھی، ان دی اچھی دیکھ بھال کی تھی، عزت و آبرو دی حفاظت کی تھی، پھر وہ شادی کی تھی۔ حضور نے فرمایا انج اشارہ کر کے حضور نے فرمایا او کل نو قیامت تل دن میرے نال انج جڑ کے جنت وچ جائے گا۔ سبحان اللہ، کنج جوڑ کے انج جوڑ کے۔ اچھا بھی اے فرمان تے ہے تیرے میرے واسطے، سبحان اللہ، کہ میں شادی کراں تے میں انج جڑ کے محبوب نال جنت وچ جاواں گا، تو بیٹی دی شادی کرے تو انج جڑ کے محبوب نال جنت وچ جاواں گا۔ جے میں شادی بچی دی کراں کسے تے میں انج جڑ کے جاواں گا تے جس صدیق نے بیٹی دی شادی کیتی ہی مصطفیٰ نال ہے، اس صدیق دا کی مقام ہوئے گا، اس عمر دا کی مقام ہوئے گا۔ وہ تے اسی تے جڑ کے جانا ہے نا انشاءاللہ، وہ جڑے پے نے۔ اور روزہ رسول جفیاں پا کے رب ایویں نہیں سلا دیتا، معجزہ مصطفیٰ ہے، سبحان اللہ۔ اللہ فرماندے ہیں اے رحمت ہے، انہاں نو زحمت نہ کہو، یہاں بولی میں یشاء اناسا و یہاں بولی میں یشاء سکو او یزوجہم ذکرانا و اناسا۔ اے بیٹیاں تے بیٹے دین والا دا جڑا اختیار ہے نا اے رب کول ہے، کدے کول ہے بولو؟ تے علماء لکھتے ہیں ابراہیم بت خانے وچ، سبحان اللہ کہہ دیو، موضوع والا جانے ہیں۔ ابراہیم پن چھٹے، توڑ چھٹے، کالے منہ والے بھی مار چھٹے، او جنہ دے پیر نیلے دے منہ کالے او بھی نہیں چھٹے، تے جنہ دے سر تے منہ نالوں زیادہ وڈیاں وڈیاں پگڑیاں سن نا او بھی نہیں چھٹے۔ نہیں سبحان اللہ اچھی بن دی ہے، او بھی نہیں چھٹے۔ ہریاں والے بھی مار چھٹے، چٹیاں والے بھی مار چھٹے، کالیاں والے ویسے ہی ختم کر چھٹے، لتاں باواں پن چھٹیاں۔ یا انج کہاں کہ رب نے ابراہیم نے مشرکاں دے رباں دے گٹے پن چھٹے، کسے قابل چھڈیا ہی نہیں۔ تے جس ویلے مار کے نا زمین بوس کر کے پاش پاش کر کے گھر واپس آ گئے۔ ہن حضرت ابراہیم نو پتہ سی ہن قوم آنا ہے، تے حضرت ابراہیم اندروں مسکرا رہے سن کہ اے ہن جو مرضی کر لین، میں کام کر آیا۔ قوم آ گئی واپس، تے جس ویلے آ کے دروازہ کھولیا نا بت خانے دا تے چیخن لگ پے، ہے ایک کہنے لگا ویکھو میرے رب دی لت کٹی پئی، ایک کہنے لگا میرے رب دا کن لا چھڈیا۔ کون کر گیا؟ کس نے کیتا اتنا ظلم؟ کہہ رہا ہے اتنا بدبخت جڑا اتنا ظلم کر گیا ساڈے رباں دے نال۔ تے وچوں ایک کہن لگے ایک نوجوان نو اے دے بارے چ اسی گل کردیاں ویکھیا سی، سبحان اللہ کہہ دو، ایک نوجوان نو اسی گفتگو کردیاں ویکھیا سی تے اونوں ابراہیم کہندے نے، سبحان اللہ اچھی بن دی ہے، اونوں ابراہیم کہندے نے۔ کہنے لگے اچھا تے لے کے آؤ انہوں ساڈے سامنے۔ ہن حق تے یہ سی نا کہ ابراہیم علیہ السلام نے سارے پن چھڈے، ایک چھڈ دیتا ہے، او دے کندھیاں تے کلہاری رکھ چھڈیے، او دے کندھیاں تے کلہاری رکھ چھڈیے کہ آن تے آگے حق تے یہ سی نا کہ انہوں پوچھن اوے باقیاں نو کی ہویا۔ بینک تے جیڑا سی گارڈ کھڑا کیتا ہوندا ہے نا، بینک کتے ہو جائے خدا نہ خاصا ڈکیتی ہو جائے، معاملہ خراب ہو جائے تے سوال پہلا گارڈ نو ہی ہوندا ہے نا، بھئی کی ہو گیا تو سلامت کھڑا ہے تے سارا کچھ لٹیا گیا ہے، بدلے رہا کچھ نہیں تے ہویا کی یہ کون آیا ہے؟ تے حضرت ابراہیم کہندے ہیں میں تائیں انہوں چھڈ کے آیا سی جنوں اے اپنی لفظاں چ اعلیٰ حضرت کہندے سن نا، میں اعلیٰ حضرت چھڈ آیا کہ آگے اپنے اعلیٰ حضرت نو پوچھن گے باقیاں نو کی ہویا۔ سبحان اللہ اچھی بن دی ہے یار، نہیں سبحان اللہ اچھی بن دی ہے، گل میں کر گیا گل ہوا ہو گئی، بات تسی سبحان اللہ کہہ دیو۔ تے آئے نا واپس تے ویکھیا سارے مار چھٹے نے، پلے رہا کچھ نہیں، ایک رہ گیا ہے تے گل ہوئی کہ ابراہیم کیتا ہے، کہنے لگے لے کے آؤ، بڑے شارٹ کٹ اندازے چ لے کے جا رہے ہیں۔ حضرت ابراہیم چاہتے سن کہ مینوں پوچھن کنے کیتا ہے، مینوں بلان تے صحیح ساریاں دے سامنے۔ تے حضرت ابراہیم آ گئے، اللہ اکبر، کہنے لگے قالوا انت فعلت هذا بآلهتنا یا ابراہیم، ابراہیم تو کیتا ہے؟ تے حضرت ابراہیم نے جرا جواب دیتا ہے نا، قرآن نے لکھ چھڈیا، سبحان اللہ کہہ دو، جس نے انہوں نے سوال کیتا نا یا ابراہیم تساں کیتا ہے،
تے حضرت ابراہیم نے بھی بڑا زبردست جواب دیتا. اللہ کہنے لگے قال بل فعلہ کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون. مینوں پوچھ دیو اونوں پوچھو او جڑا وڈا کھڑا ہے اگر یہ بولدا ہے تے اینوں پوچھو. کلہاڑی تے او دے کول ہے. نہیں سبحان اللہ اچھی بنتی ہے. ہن گل عقیدے دی آ گئی ہے تے سبحان اللہ اچھی بنتی ہے. کلہاڑی او دے کول ہے تے جدے کول آلہ قتل برآمد ہو جائے نا پھر قاتل تے وہی ہوندا ہے نا. نہیں سبحان اللہ پھر اچھی بنتی ہے. تسی سبحان اللہ تے میں اگلی گل کرنی ہے. ابراہیم کہندے نے کلہاڑی او دے کول ہے پوچھ دے مینوں کہ کنے کیتا ہے. جدے کول کلہاڑی ہے جدے کول اللہ قتل موجود ہے وہ کندھیاں تے رکھ کے لئی پھردا ہے روزانہ ہر دفعہ وہ کندھیاں تے ہوندی ہے وہ استعمال کردا ہے وہ کول ہے تے مینوں کیوں پوچھ دے اونوں پوچھو. معلوم ہی ہویا کہ جدے کول اللہ قتل ہوئے قاتل ہو ہوندا ہے. بولو میں کدے دی گل کرنا چاہنا جندے کول اللہ قتل برآمد ہو جائے جے قاتل ہو ہوندا ہے نا میں کہ پھر سانوں کیوں پوچھ دے حسین نو کنے شہید کیتا ہے. سانوں کیوں پوچھ دے حسین نو کنے مار چھڈیا کنے شہید کر دتا. سانوں نہ پوچھو انہاں نو پوچھو. گھوڑا جنہاں کول ہے سبحان اللہ اچھی بنتی ہے. یار تسی ڈر گئے ہو. سبحان اللہ اچھی بنتی ہے. تلواراں جنہاں کول نے چھریاں جنہاں کول نے زنجیراں انہاں کول نے ساریاں چیزاں تے انہاں کول نے تے سانوں پوچھ دیو کنے قتل کیتا ہے. انہاں نو پوچھو جنہاں کول سارا کچھ ہے. ساڈے کول حسین دا صبر ہے. میں نے سبحان اللہ اچھی بنتی ہے. ساڈے کول حسین دی محبت ہے. ساڈے کول حسین دا مقام ہے. الحمدللہ الحمدللہ اسی مسلک حق مسلک دیوبند والے پہلے بھی اس نظریے تے قائم سی اور ہن بھی اس نظریے تے قائم ہاں. کوئی جتنا مرضی پیر فقیر محدث دے سب کچھ بن جائے ساری زندگی سجدے چ گزار دے اگر او دے دل دے اندر اصحاب مصطفیٰ اور اہل بیت مصطفیٰ دی محبت نہیں نہ او دی عبادت کسے کم آئے گی نہ او دی ریاضت کسے کم آئے گی. اگر چاہتے ہیں نا سانو جنت ملے تے پھر اس دل وچ صدیق بھی چمکدا نظر آنا چاہیے تے حسین بھی چمکدا نظر آنا. کہنے لگے تو کیتا ہے کہنے لگے نہیں میں نہیں کیتا انہوں پوچھو وڈے نو پوچھو. تے کہنے لگے ابراہیم تینوں پتہ ہے نا یہ بول دے نہیں. سبحان اللہ اچھی بنتی ہے. ہاں سبحان اللہ اچھی بنتی ہے. اوکارے آلیا ثم نکسوا علی رؤوسہم لقد علمت ما هؤلاء ينطقون. ابراہیم تینوں تے پتہ ہے بول دے نہیں اے گل نہیں کرتے. ابراہیم اس کو آگے کہنے لگے پھر کیوں پوچھ دے ہو. سبحان اللہ اچھی بنتی ہے. نہیں جرے رب نو منن والے نہیں میں انہاں نال مخاطب ہاں. پھر کیوں پوچھ دے ہو چھڈ کیوں نہیں دیندے دفع کیوں نہیں کر دیندے. او جیرے رب اپنی حفاظت نہیں کر سکے تہاڈی کی حفاظت کرن گے. وہ دے اپنا آپ نہیں بچا سکے تہاڈا کی بچان گے. وہ اپنا دفاع نہیں کر سکے تہاڈا کی دفاع کرن گے. انہاں دفاع کی کرنا ہے انہاں دے سامنے ساریاں چیزاں کھان والیاں پیاں نے ادھر ٹوٹ پے نے کھا نہیں سکتے. انہاں اور کی کرنا ہے کی کہنا انہاں نے کی بولنا انہاں نے. تے نظراں چکا کے کھڑے ہو گئے. کہنے لگے ابراہیم کریے کی وجدنا آبانا لہا عابدین. اسی تے اپنے پیو دادیاں نو کردیاں ویکھیا سی تے اج اسی کر رہے ہیں. تے اے بول دے تسی تھوڑا جا بولنا ذرا اے نہیں بول دے تے جے رب بلوان تے آئے مجھے لگتا ہے حضرت ابراہیم کیا ہوئے گا اے تواڈے نہیں بول دے میرا رب بولدا بھی ہے تے بلواندا بھی ہے. جے بلوان تے آئے نا تے یوسف دی عزت تے آنچ آن لگے تے بچہ بول پیندا. مریم دی واری آئے تے بچہ بول پیندے. قرآن لے کے بیٹھا طالب علم دا جملہ ضائع نہ کریوں کارے آلے اللہ تینوں حیاتی عطا فرمائے. جیڑا یوسف تے مریم دے حق وچ بولے اونوں بچہ کہندن جیڑا عائشہ دے حق وچ بولے اونوں رب دا قرآن کہندے. بچہ بول کے چپ ہو گیا. مریم ویلے بولے تے چپ ہو گئے. یوسف ویلے بولے تے چپ ہو گئے. قرآن اج تک بولتا پیا اور قیامت دی صبح تک بولتا رہے گا انشاءاللہ.
جدوں تک کہ قرآن باقی ہے اسی رہیے نہ رہیے، جدوں تک قرآن باقی ہے ایشا دا شان بیان ہوتا رہے گا انشاءاللہ کہہ دو۔ جے کہنے لگے جے بلوان تے آوے نا بلوان تے آوے تے پتھر سلام کر دے۔ حضور فرماندے میں انہاں پتھراں نو جانتا ہوں جڑے مصطفی نو اٹھ کے سلام کرتے سن۔ سید آمنہ کہندیاں نے کہ جس ویلے حضور میری شکم مبارک دے اندر آ گئے نا تے میں جس ویلے گزرتی سا نا تے درخت مینوں سلام کرتے سن۔ ہن ایک شیر آ گیا ہے جڑا آ جائے نا پھر واپس نہیں جاندا، سبحان اللہ اچھی بندی ہے۔ آوے ذرا میں اپنے اندازے سید آمنہ دا جملہ میں تانوں اپنے اندازے سنا کے تیرا ایمان تازہ کرنا چاہتا کی کہندن حجر و شجر تے پتھر تے ذرہ ذرہ سید آمنہ نو مخاطب ہو کے کی کہندے ہو مبارک تجھے حضرت آمنہ تیری جھولی میں آیا حبیب خدا، ہر طرف سے ہے صلی اللہ کی صدا، تیری جھولی میں آیا حبیب خدا، جن کا چہرہ منور ہے بدر الدجا، جن کی آنکھوں کا ہے نور نور الہدا، جن کا ہے منتظر سدرۃ المنتہی، تیری جھولی میں آیا۔ اللہ تینوں حیاتیاں عطا فرمائے۔ ابراہیم کہنے لگے تیرے نہیں بول دے جے رب بلوان تے آئے نا پھر چپ نہیں رہندے۔ بحث چل رہی سی جس ویلے حضرت ابراہیم دلائل دندے جا رہے ہیں کیوں پوچھ دے ہو؟ قالا کو قرآن کہندا ہے قالا فتعبدون من دون اللہ ما لا ينفعکم شیئا ولا یضرکم، جڑے تانوں نفع تے نقصان بھی نہیں پہنچا سکدے، من دون اللہ پھر اللہ تو علاوہ انہاں نوں کیوں پوچھ دے ہو؟ سارے انو چھٹو آ جاؤ رب دے دروازے تے آ جاؤ۔ جدوں دلیلاں مک گئیاں، جدوں بحث مک گئی، جواب نہ دے سکے، کہنے لگے ان میٹنگ بلا لاؤ، ہن مشورہ کر لئیے، ہن مشورہ کر لئیے دا کی کرنا ہے۔ اے تے ساڈے رباں دے نال ساڈا بھی بیڑا غرق کیتی جاندا ہے، اے ساڈیاں دکانداریاں بھی بند کروائے گا، اے ساڈے نذرانے بھی بند کرائے گا، اے ساڈیاں جمعرات دیاں روٹیاں بھی، اے جمعرات دیاں روٹیاں میں تاں کہنے مینوں بھی کرا دیاں نے، سبحان اللہ کہہ دیو، اے تے ساڈیاں بھی بند کروا چھڈے گا، اے آپ بھی کچھ نہیں جے کھاندا تے انہیں سانوں بھی کچھ نہیں کھان دینا، انہیں ساڑے مرید بھی لے جانے۔ اللہ فرماندے نے ہن کسے دا نام نہیں چمکنا، ہن دنیا تے یا ابراہیم دا نام چمکے گا یا میرے خدا دا نام چمکے گا۔ اللہ تعالیٰ حیاتی عطا فرمائے۔ لیکن ایک گل یاد رکھنا، حضور علیہ الصلوۃ والسلام دے نال اللہ نے وعدہ کر لیتا ہے کہ محبوب جدے وال تو اشارہ کرے گا نا میں انہوں بغیر حساب جنت دا وارث بنا دوں۔ لیکن ایک گل محبوبہ یاد رکھی، جندے وجود دے شرک تا داغ تے دھبا ہوئے گا نا سونیا تو او دی سفارش نہ کری، میں او دی سفارش قبول نہیں کراں گا، میں انہوں جہنم میں سٹ چھڈاں گا۔ کیوں کہ جس طرح اسی برداشت نہیں کردے کہ میرے گھر والے دے نال کوئی ہور شریک ہوئے، تساں برداشت نہیں کردے کہ میری گھر والے نال کوئی ہور شریک ہوئے، اللہ فرماندے ہیں اس طرح میں بھی برداشت نہیں کرتا کہ بندہ میرا ہوئے، کھاندہ میرا ہوئے، اسدے بر ہاتھ چک کے کہہ چھڑ دیا نا کمائی میری کھائی جانی ہے، رزق میرا کھائی جانی ہے، سارا کچھ تینوں میں لے آکے دے رہا، پھر ادھر جان دی کی ضرورت ہے؟ اللہ فرماندے ہیں میں بھی تو تیرے نال پیار کردا، سب کچھ میں عطا کرن والا، سب کچھ میں دین والا، پھر مینوں بھی تکلیف ہوندی ہے جدوں تو غیراں تے جا کے سجدہ کردا ہے۔ اج عہد کر کے اٹھو کہ جتنے ساڈے کول غلطیاں کوتاہیاں یا ساڈے کول غیر دانستہ طور تے اسی کر چکے ہاں، اسی اللہ تیرے تو معافی مانگدے ہیں۔ آئندہ مشکل آئے، پریشانی آئے، انشاءاللہ دل دے اندر مصطفیٰ دا نام ہوئے گا یا خدا دا نام ہوئے گا۔ سنتا ادا کر لو باقی آندہ جو میں انشاءاللہ